سوڑیوں درود پاک پڑھن دے لکھاں فائدے نے ہزاراں فائدے نے او میں جو دن فائدے بیان کرا پہلا فائدہ دھیان میرے ول کیجئے جڑا بندہ میرے پیغمبر دی ذات تے درود بھیجدا ہے دا پہلا فائدہ کی ہے میرے پیغمبر فرماتے نے جڑا بندہ جنہ زیادہ میری ذات تے درود پڑھے گا اللہ اس بندے کو جنت دے اندر اونہ ہی میرے زیادہ قریب کر دے گا سبحان اللہ اے دعویٰ میں اپنے کو نہیں کیتا نبی پاک دی حدیث نو سامنے رکھ کے کیتا ہے میرے پیغمبر دا ایک صحابی آیا ہے کہندا سونے نبی جی ایتھے تہاڈا چہرہ ویکھنے واسطے سینے ٹھنڈا پہ جاندیاں نے سبحان اللہ سونے پیغمبر جی ایتھے تے ایک منٹ دی جدائی پہ جائے تے ساڈے کول برداشت نہیں تے سونے پیغمبر جی کل جنت دے اندر اللہ نے تانوں اونچا مقام دیتا ہونا میں اونچی شان دیتی ہونی ہے سونے نبی جی تے فرماؤ نا کیا جنت دے اندر سانو بھی کو تواڈے قریب نیڑا لب جائے گا کہ نہیں لبے گا آقا فرماتے نے اے میرے صحابہ اگر جنت اندر میری ہمسائیگی تے میرا گوانڈ جاندے پھر ایک کام کثرت نہ کیجئے جی اللہ دے نبی جی کی کریے آپ فرماتے نے اگر میرے صحابہ جنت دے اندر میری ہمسائیگی جاندے جے پھر کثرت دے نال میری ذات تے درود پڑھیا کرو درود پڑھیا کرو درود پڑھیا کرو کیونکہ جڑا بندہ جنہ زیادہ میری ذات تے درود پڑھے گا اللہ اس بندے کو جنت دے اندر اونہ ہی میرے زیادہ قریب کر دے گا ایتھے کسے دا مکان ہے پیے دے محلے اندر ہوے نا کسے بڑے آدمی دے گوانڈ ہوے نا او مشہور لوگاں دیاں گلاں کر کے مقام دے پتے ٹھکانے دسدا ہے لوگی فلانے انبیاء دے گوانڈ میرا مکان ہے تے او بندہ کنا قسمت والا ہوئے گا جنوں اللہ جنت وچ رہائش میرے نبی دے گوانڈ عطا فرمائے گا ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما ایک بڑی نام نبی دا درود اونچی پڑھیے جناب محمد صلی اللہ علیہ وسلم او پھر میں تے نہیں کہندا میرا ایک بابا شمشان بولے ہے انہیں نبی دی نعت پڑھی کے تمہیں نعتاں پڑھنا ہے ساڈا بھی جناب ایک پیغام سن لے محمد محمد پکاؤں دا چلا جا محمد محمد صلی اللہ علیہ وسلم محمد محمد پکاؤں دا چلا جا اے وہ گیت سمسام کاؤں دا چلا جا محمد محمد او مسلمان بڑھ جا مسلمان بڑھ جا مسلمان ہو جا نبی جی دی سنت تو قربان ہو جا تے بدعت دے سار خاک پوندا چلا جا محمد محمد پکاؤندا چلا جا محمد محمد پکاؤندا چلا جا اے ہو گیت سمسام گاؤندا چلا جا میرے محترم بھائیو توجہ کیجئے جڑا بندہ میرے پیغمبر دی ذات تے درود پڑھدا ہے دا دوسرا فائدہ میرے پیغمبر فرماتے نے جڑا بندہ جنہ زیادہ میری ذات تے درود پڑھے گا اللہ دیاں دعاواں بھی بڑیاں جلدی قبول کرے گا کیوں جی کسی کا دل کرتا بھی میں دعا منگا تے اللہ میری سنے نا کیوں جی کسی کا کرتا اسی کہنے یا اللہ ادھروں دعا منگتے جائیے ادھروں اللہ پوریاں کرتا جائے آؤ میں دعویٰ کیتا جڑا نبی پاک کی ذات سے درود پڑھتا ہے اللہ دیاں دعاواں بھی بڑیاں جلدی قبول کر دینے لو میں گل مک دی مقامہ میرا میرے علماء کرام کثیر تعداد دے اندر تشریف فرما لے حضرت عبداللہ بن مسعود کہتے ہیں رضی اللہ تعالیٰ عنہ فرماتے ہیں ایک دن میں دعا منگن لگا تے
سامنے نبی پاک آ گئے میرے پیغمبر دے سجے صدیق تے کھبے فاروق او میں صدقے تے قربان جاواں گل لائیے تے میں کہن تو بغیر رہ نہیں دے سکدا اے سجے صدیق والی جوڑی تے کھبے فاروق والی جوڑی نہ تساں بنائیے تے نہ میں بنائیے بلکہ عرشاں تے بیٹھے رب نے بنائیے میرے آقا مکے دے اندر سجے صدیق تے کھبے فاروق میرے آقا مدینے دے اندر سجے صدیق تے کھبے فاروق میرے آقا چوک دے اندر سجے صدیق تے کھبے فاروق میرے آقا جناب مسجد دے اندر سجے صدیق تے کھبے فاروق اور لوگوں مینوں رب کعبہ دی قسم دے اج میرے پاک پیغمبر اپنی قبر پاک دے اندر آرام کردے نے صدیق دی قبر تے فاروق دی قبر اور لوگوں کل معاشر دا میدان لگ جائے گا معاشر دا میدان لگ جائے گا حوض کوثر نبی پاک نو اللہ تعالی عطا فرمائے گا حوض کوثر دے میرے پیغمبر دے اوتھے بھی سجے صدیق ہوئے گا اور کھبے نبی پاک دے فاروق ہوئے گا حضرت ابن مسعود فرماتے نے اج میں دعا منگنا پیا واں تے نبی پاک میری دعا منگن دا انداز ویکھدے پہلے سوچو تے میں دعا دے اندر پہلا اللہ دی حمد بیان کیتی ہے بعد اندر میں نبی پاک دی ذات تے درود پڑھیا ہے تے جدوں میں نبی پاک دی ذات تے درود پڑھیا آپ فرماتے نے ابن مسعود آ جڑا دعا منگن دا کون طریقہ اختیار کیتا ہے یعنی کہ پہلا اللہ دی حمد کیتی آ بعد اندر میری ذات تے درود پڑھیا ہی اے طریقہ تیرا دعا منگن دا رب نو اینا پسند آیا ہے اینا پسند آیا ہے سل توتا ہوں ہن دعا دے اندر تو جو منگتا جائے گا رب عطا کرتا جائے گا جو منگتا جائے گا رب عطا کرتا جائے گا او ایپٹا بادیو اگر دعاواں دی قبولیت چاہتے جے تے نبی پاک دی ذات تے درود پڑھیا کرو تے دعا منگنی کدے کولوں ہے جی بولو سارے کدے کو منگنی ہے ہاتھ چوک کے کھڑی کرو کدے کو منگنی اللہ کولو حاجت روا کون ہے اللہ جی بولو مشکل کشا ایک اللہ گل آئی ہے تے میرا دل کردا ہے تے میں سنا جاواں اللہ دی توحید دا ترانہ بھی سنا جاواں او میرے اللہ جیا نہیں ہور میرے اللہ جیا نہیں ہور او جے پڑھو صلی اللہ علیہ وسلم میرے محترم بھائیو میں تے پورے ملک دے اندر پورے پنجاب دے اندر اللہ دی توحید دا ترانہ مولانا سرفراز فروغی صاحب کو پتہ ہے اگے بھی میں تے پڑھ کے گیا وا آؤ ایڈا سونا مجمع لگا تے سارا علاقہ جمائے آج دی عظیم و شان کانفرنس اندر آؤ اللہ دی توحید دا وہ جملہ سنا دے کیوں جی سناواں سنو گے ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا
صلو علیہ وسلموا تسلیما. دعا بھی کریا کرو اللہ کاری عبدالرفیق صاحب نو صحت والی زندگی عطا فرمائے. ہوئے اللہ جاندا ہے ساڈے جملے اندر نہ شرک تے نہ بولو بدعت. اللہ جاندا ہے توحید تے مبنی حدیث تے مبنی قرآن تے مبنی باتاں. پھر کی جملہ ہے او اللہ دی وحدانیت دی بات ہے, اللہ دی توحید دی بات ہے, اللہ تعالی دی ربوبیت دی بات ہے. اور اس واسطے میں قرآن دا پیغام دینا چاہنا. قرآن دا میرے دوست نے لکھیا ہے, میں پھر کیوں نہ محبت دے نال پڑھ دیا. سانو سنت دا پیغام آندا ہے, سانو توڑے نہیں آندے, سانو کنجراں دے مجرے نہیں آندے جو پڑھ پڑھ سنائیے. سانو ڈوماں تے ڈرامے نہ آون جڑے تینوں پڑھ پڑھ کے سنائیے. او سانو رب دا قرآن آندا ہے یا کملی والے دا فرمان آندا ہے. تو سن لو میرے دوست دی فرمائش ہے, سنت دا ثمر تینوں روزے جزا ملے گا. سنت دا ثمر تینوں روزے جزا ملے گا. مدنی دی پیروی کر, او مدنی دی پیروی کر, راضی خدا ملے گا. سنت دا ثمر تینوں روزے جزا ملے گا. اب غور کر دے جانا, ہمارا داتا